سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ واحد اس کائنات دے اندر انسان ہے او عثمان جنہوں اللہ دے نبی کسے نبی دیاں دو بیٹیاں یکے بعد دیگرے ملیاں نکاح دے اندر واحد اس کائنات دے اندر اعزاز سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا بڑے بڑے اعزازات نے اور واحد اعزاز ہے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا جنہوں اللہ دے پیغمبر نے خود ارشاد فرمایا ما ذرہ عثمان ما عمل بعد اليوم اے عثمان آج تو بعد تو جیڑا بھی عمل کریں کوئی بھی عمل تینوں نقصان نہیں پہنچا سکتا اکثر لوگ میں نہ یہ کر دینے کہ اگر آج تو بعد تو کوئی بھی عمل نہ کریں نہیں بلکہ معنی یہ ہے آج تو بعد تو جو مرضی کریں تینوں کوئی بھی گناہ نقصان بھی نہیں پہنچا سکتا اے واحد سیدنا عثمان نے جنہوں اتنا بڑا شان ملیا جنہوں اتنا بڑا مقام ملیا میں واقعہ شہادت دا تذکرہ کرنا چاہنا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کون عثمان دوہرا داماد نبی عثمان کون عثمان جامع القرآن عثمان کون عثمان جس تو فرشتے بھی حیا کرن تے اللہ دے رسول بھی حیا کرن او عثمان اے کون عثمان ہے جس دی وجہ تو 1400 صحابہ کرام بنے جنت مہمان اے او عثمان ہے اس عثمان دا تذکرہ کرنا چاہنا توجہ کر دے جانا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ واحد اس دنیا تے اعزاز حاصل کرن والے صحابی رسول نے جنہاں سب تو پہلے قرآن کریم نو ایک گتے دے اندر ایک کتاب دی صورت دے اندر جمع کیتا دو گتیاں دے درمیان ایک کتاب دی صورت دے اندر جمع کیتا سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت تو پہلے قرآن کریم دیاں چند صورتاں کسے صحابی کل چند صورتاں کسے صحابی کل چند صورتاں کسے صحابی کل سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ اس قرآن نو جمع کیتا بلکہ میں تے اس طرح کمانگا اللہ فرما دینے نحنو نزلنا ذکرہ و انا لہو لحافظون ایک قرآن میں رب العالمین نے نازل کیتا ہے اور اس دی حفاظت دا ذمہ بھی میں اللہ نے اٹھایا ہے احباب دی وقار ہون بات ذرا سمجھن والی ہے اللہ نے دنیا تے آکے خود تے حفاظت نہیں سی نہ کرنی اللہ نے دنیا تے آکے خود تے جمع نہیں سی نہ کرنا اللہ رب العالمین نے کسے بندے کو کام لینا سی اگر قرآن دی حفاظت واسطے اللہ رب العالمین نو اس دنیا تے انسان پسند ہے تے سونا عثمان پسند ہے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن کریم نو اکٹھا کر کے جمع کیتا جامع القرآن بنے اے بات یہودیاں نو پسند نہیں سی کیونکہ یہودی اسلام نو مٹانا چاہندے سن کیونکہ یہودی اسلام نو گرانا چاہندے سن کیونکہ یہودی اسلام نو ختم کرنا چاہندے سن عبداللہ بن سبا یہودی نے سازشاں شروع کر دیتیاں سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف انہیں کلے کلے بندے نو بھڑکانا شروع کیتا بھڑکا کے ایک وقت آیا انہیں 900 بندہ تیار کر لیا یہ منافقت اختیار کر کے مسلمانہ دیاں ٹولیاں جو شامل ہو گئے لوگاں نو کہندے سن مسلمانہ نو کہندے سن اسی مسلمانہ حالانکہ ہے یہودی سن انہاں سازشاں شروع کر دیتیاں عثمان رضی اللہ تعالیٰ عنہ دی خلافت نو ختم کرن دیاں سازشاں شروع ہو گئیاں کیونکہ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اللہ دے قرآن نو جمع کر دیتا یعنی اسلام دی حفاظت شروع ہو گئی ہے اسلام مضبوط ہونا شروع ہو گئے ہیں یہودیاں نو یہ بات پسند نہیں سی انہاں سازشاں شروع کر دیتیاں ایک وقت انہاں نے سوچ بنائی ہے کہ ہن عثمان دی خلافت نو ختم کر دینا چاہیے انہاں آپس دے اندر میٹنگ کیتی ہے میٹنگ کر کے کہن لگے کہ ذوالحج دے مہینے دے اندر حملہ کرنا چاہیے کیونکہ مدینہ پاک دے اندر ذوالحج
حج مدینہ پاک ذوالحج دے مہینے دے اندر مدینہ پاک وچوں لوگ مکے چلے جاندے نے حج دی خاطر جدوں مدینے وچوں لوگ مکے چلے جان گے پیچھے مدینے چ تھوڑے مسلمان بچ جان گے اسی عثمان تے حملہ کر دیاں گے حملہ آسان ہو جائے گا یہ سازش تیار ہو گئی ہے انہوں نے ٹولیاں بنا لیاں جمعہ دا دن زیقات دے ابتدائی ایام نے ایک روایت دے مطابق 8 زیقات والے دن جمعہ والے دن یہ سارے مسجد نبوی دے اندر آ گئے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی مسجد نبوی دے اندر آئے خطبہ جمعہ ادا کرن واسطے خطبہ جمعہ ادا کرن واسطے سیدنا عثمان منبر رسول پہ کھڑے ہوئے ہاتھ دے اندر آسائے رسول پکڑیا ہوئے نبی علیہ السلام دی سنت پاک سی آپ صلی اللہ علیہ وسلم جدوں خطبہ جمعہ دیندے سن اپنے ہاتھ دے اندر اس طرح آسا پکڑ دے سن سوٹی پکڑ دے سن سیدنا عثمان نے بھی اس طرح سوٹی پکڑی ہوئی ہے اللہ دے پاک پیغمبر دی نشانی ہے سوٹی منبر رسول تے کھڑے ہوئے خطبہ شروع کیتا ایک بندہ کھڑا ہو گیا کہنے لگا عثمان اسی تینوں خطبہ نہیں دین دیاں گے اسی تینوں جمعہ نہیں پڑھان دیاں گے سیدنا عثمان کہنے لگے او دی کی وجہ ہے کہنے لگے یا تے خلافت چھڑ دے یا پھر منبر تو اتر جا سیدنا عثمان رضی اللہ عنہ کہنے لگے میں خلافت نہیں چھڑاں گا کیونکہ اللہ دے پیغمبر دا حکم سی نبی علیہ السلام نے فرمایا سی ان اللہ یکمسو کا کمیسن اے عثمان اللہ تینوں ایک کمیز پہنائے گا خلافت دی عثمان اس کمیز نو اتارنا چاہن گے لوگ لیکن تو اتاری نہ تو اتاری نہ تو اتاری نہ توجہ کر دے جانا سیدنا عثمان کہنے لگے میری جان تے جا سکتی ہے لیکن اللہ دے پیغمبر دی حدیث پاک دی مخالفت نہیں کر سکتا لوگوں نبی دے فرمان دی حیثیت پوچھنی ہے تے سونے عثمان تو پوچھو نبی دی حدیث دی قدر پوچھنی ہے تے سونے عثمان تو پوچھو اپنی جان تے قربان کر دیتی ہے لیکن نبی دی نام فرمانی نہیں کی تھی